کئی بندے کہندے نے صرف مسجد بھرنی چاہیے اگوں مولوی بھویں جویں دا مرضی ہوئے تے اللہ اس شہر دی عوام نو بھی یہ توفیق دے انتخاب کرن علماء دا منہج دا خیال کر. کئی بندے کہندے نے صرف مسجد بھرنی چاہیے اگوں مولوی بھویں جویں دا مرضی ہوئے پویں انہوں کچھ ہوندا ہوئے تے پویں نہ ہوندا. ماشاءاللہ فیصلہ آباد دا ماحول علمی ماحول ہے, اللہ کرے علمی رہے وہ نہ ہوئے کوئی ہور پاسے ٹر نہ جان کتے. ممی کوششیں کیتی ہے پویں جنی دیر بھی گزر گئی ہے لیکن کوشش کیتی ہے کہ اس ممبر تے کھلو کے تانوں ٹرکایا نہ جائے اور ٹرکایا بھی نہیں آج تک. جڑا موضوع لے آندہ ہے وہ دیتے محنت کیتی ہے, تاڑے لئی دلائل کٹھے کیتے نے, تاڑے لئی قرآن و حدیث دے پھول کٹھے کیتے نے, پھر لے آکے تاڑیاں چوڑیاں جپائے نے, محنت کیتی ہے. دعا کرو اللہ خطبان محنت کرن دی توفیق عطا فرمائے تے اللہ اس شہر دی عوام نو یہ توفیق دے کہ او انتخاب کرن علماء دا منہج دا خیال کرن. کئی بندے کہندے نے صرف مسجد بھرنی چاہیے اگوں مولوی بھویں جویں دا مرضی ہوئے پویں انہوں کچھ ہوندا ہوئے تے پویں نہ ہوندا. بہرحال کوئی یہ نہ سمجھے بھی میں کسی تے اٹیک کر رہا ہوں, میں کام گل کر رہا ہوں. توجہ, میرا کام فتوے لانا نہیں, میرا کام یہ نہیں بھی میں ممبر تے کھلو کے آکھاں فلانا کافر ہے فلانا مشرک ہے فلانا, نہ یہ میرا کام. دیکھو ہر جماعت اندر تین طبقے دے لوگ ہوندے, قائدین, مفتیان اور خطبہ علماء. قائدین دا کام ہوندا ہے حاکم وقت دے اگے مطالبات رکھنا, مفتیان دا کام ہوندا ہے فتویٰ لکھنا, فتویٰ دینا, فتویٰ لگانا, تے ساڈا علماء دا خطبہ دا کام ہے تواڈے دماغ اندر صحابہ دی محبت نو پرنا, تانوں اسلام دا اور صحابہ دا تعارف کروا. جو میری ڈیوٹی ہے میں وہ ادا کر, جو مفتیاں دی ڈیوٹی وہ ادا ہے تو نہیں نا جڑا کام مفتیاں دے کرنا والا میں ممبراں تے کھلو کے تے فتوے جڑی جاواں اے درست. میرا کام ہے صرف تانوں تعارف کروانا, تانوں دسنا کہ صحابہ ہر بندہ اپنے باپ نال محبت کردا ہے کہ نہیں کردا. بولو جے خطیب بلاوے تے جمعے چ بول لینا چاہیے. جے خطیب بلاوے کل نو کوئی فتویٰ نہ لا دے بھی لو جی جمعے چ, خطیب بلاوے تے بولنا چاہیے. جے خطیب بلاوے تے پھر اس واسطے